او گل سن میری، او کنجرا، او تینوں کھوا کھوا کے او میں تھک گیا۔ میں کی کر سکدا؟ او توں کوئی چنگی جیہی او بی بی نہیں کول میرے لیا کے بٹھاندا، او جیہدے نال میں کوئی اپنی گل بات چلاواں۔ او میں تیرے کول بٹھاواں۔ او میں شادی کر لواں، میرے چار بچے ہو جاون، میرا گھر آباد ہو جاوے۔ ٹھیک ہے، میں کچھ کرنا۔ کچھ کر، نہیں تاں نا میں مکی مار کے تینوں زمین وچ لاہ دیساں، زمین دے وچ۔ ہاں۔ السلام علیکم جی۔ او وعلیکم السلام۔ او وعلیکم السلام۔ تکڑا جی پیر صاحب؟ ہاں جی، ہاں جی، میں تکڑا۔ ہور سناؤ؟ جی، جی۔ ہاں بی بی، کی ناں ہے تیرا؟ میں بی بی نہیں ہیگا۔ ہاں۔ اے بی بی نہیں، بندہ ہے؟ ہاں جی۔ تے دس تے سہی خنزیرا۔ اچھا، کی مسئلہ ہے تہاڈا؟ کتھے ہو تسی؟ تہاڈے کول بیٹھا ہاں جی۔ آہا، کی مسئلہ ہے تیرا؟ او ایندے کول، میرے پیر کول نہیں بہنا، اتھے بہہ توں۔ نہیں، اتھے بہنا ہوندا، پیر صاحب کول بہنا ہوندا ہے۔ اچھا، مسئلہ دس، کی مسئلہ ہے؟ میری شادی نہیں ہوندی پئی پیر صاحب۔ تیری شادی نہیں پئی ہوندی؟ ہاں جی۔ او شادی تے ایڈے اسی پہنچے ہوئے پیر وی آں تے شادی اپنی نہ کرا لئیے آ۔ ہاں۔ ہیں؟ اے غلط جگہ تے آ گئی۔ اچھا، ہاں بچہ، او کتھے ہے بچہ؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، کی کہنا، تیری شادی نہیں ہوندی؟ شادی نہیں ہوندی پئی۔ اچھا، اچھا، توں اک کم کرنا ہے۔ جی۔ آئے، او اپنا لڈو پھڑا جیہڑا رکھیا ہی آ، کڈھ ڈبے چوں، کتھے؟ ہاں۔ او تہاڈا۔ اے ویہندا پیا ہے، اے موتی چور، اے لڈو۔ ہاں جی۔ اے توں کھا لینا ہے۔ کھا کے نا راتی سون لگیاں۔ ہاں جی۔ تے 10 ڈنڈ ہی مارنے نیں۔ ٹھیک ہے؟ 10 ڈنڈ کڈھ کے تے فیر جیہڑا تہاڈا پنڈ ہے، اوہدے پنڈ دے چوگردوں پنج چکر لاونے، توں دوڑنا ہے راتی۔ ٹھیک ہے جی۔ ہاں، ہاں۔ تے ہن کوئی ہدیہ شدیہ دے، کوئی بابے نوں مٹھیائی شٹھیائی دے، تے اپنا لڈو پھڑ، اے کھا لے، لڈو کھا لے، کتھے ای منہ، کھا۔ ہدیہ کنا ہے جی؟ ہدیہ ایہدا کوئی چار اک چڑیاں ذبح کر کے سٹ دے۔ ہاں جی۔ کوئی دو اک ککڑیاں دی پائے لیا۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ تے کوئی اس طرح کوئی پنج ست ڈڈو فرائی کر کے لیا۔ ٹھیک ہے جی۔ ہاں، او آپ وی کھوا، کھا، تے نالے میرے منشی نوں وی کھوا، شاگرد نوں وی کھوا۔ ٹھیک ہے۔ ہاں، تے ہن توں جا۔ چلو میں لینا تیرا ہدیہ لے کے۔ ہاں، جا، جا۔ چلا گیا ای؟ چلا گیا، چلا گیا۔ او کوئی کم دا بندہ تاں بلا میرے کول، میں تینوں کہنا کہ کوئی بی بی بہا تے توں بندے میرے کول بہائی جانا ہے۔ ہن کوئی بی بی آون والی ہے۔ او مینوں لگدا ہے کوئی چینج کرنا پونا ہے مینوں اپنا منشی، چینج کرنا پونا ہے مینوں اپنا منشی۔ بابا، او میں نگاہ مار لئی اے۔ ہاں جی۔ او میرے موکل دسدین۔ اچھا۔ او جیہڑی تیری عمر ہے نا، او اس عمر وچ تے تینوں کوئی خسرا ہی لبھنا ہے۔ او جا پرانے پیرا۔ آئے۔ میرے ہتھ خسرا بڈھی رہی کونی گئی۔ او گل سن میری، او میرے کول دو خسرے ہن، او ہک تینوں دے دینا وا، تے توں کوئی ہدیہ دے، مٹھیائی دے۔ نہیں، میں خسرے دے ہدیہ کوئی نہیں دینا۔ او کتھے گیا ہے؟ بس۔ او بابا کتھے گیا ہے؟ چلا گیا ہے۔ ہاں جی۔ ہائے ہائے۔ شالا نویں کوئی نہ ہووے، میں نظر ہی نہیں آندا کتھے گیا ہے۔ او توں دسدا کیوں نہیں او چلا گیا ہے کنجرا؟ او دسیا کر مینوں۔ آ مردودا، او تیرے کولوں دال نہیں گلدی۔ میں گال لینا نا۔ اے چنگی گال لینا۔ چبڑ آر تیرا منہ ہے، چبڑ جیڈا توں سارا ہے۔ او دال گل گئی ہے۔ ہاں، کی ہے؟ دال گل گئی ہے۔ اچھا، کوئی آ رہیا ہے؟ ہاں، کوئی آ رہی ہے۔ اوئے، میں ہن صحیح دا انھا بناں گا۔ اوئے اکھیاں والیو، او سنو انھیاں دی فریاد۔ وعلیکم السلام۔ او کتھے، کون ہے؟ کتھے؟ اوئے اگے منہ کر، اوئے اگے ہتھ کر، کتھے؟ انھا ہے، کی ہے؟ خیر ہے؟ انھا ہے۔ او کون ہے؟ تے اگے آ بی بی۔ او چھوٹے، نظر نہیں آندا؟ او نہیں، نہیں۔ اوئے میں انھا پیر ہاں، انھا۔ اوئے اگے آ کے میرے کول کھلو، کتھے؟ او آئے۔ گل کر جیہڑی کرنی ہے۔ اتے کتھے؟ اے پاگل ہے پیر تے۔ اچھا۔ جو بولنا بول۔ اچھا، دسو کی مسئلہ ہے؟ کیویں آئے ہو بابے کول، انھے پیر کول؟ بڑے انھا پیر دا ناں ہے۔ مسئلہ ایہہ آ کہ نا گھر لڑائی بڑی ہوندی ساڈے۔ توں کتھے چھمیا؟ او میرے کول ہی کھلوتا کر، او کوئی سوہنی ہے، واہ واہ۔ ہاں جی۔ مسئلہ دس، مسئلہ، مسئلہ۔ او پیر صاحب، میں تہانوں کی دساں، میں گھروں بڑی دکھی ہاں۔ میرے تے گھر بندہ ہی میرا مر گیا ہے۔ اچھا۔ ہاں۔ تے سس دیاں وی سننی آ، درانیاں جٹھانیاں دا وی سننی، میں کتھے جاواں، مینوں کوئی سمجھ نہیں آندی۔ ایہہ مسئلہ اے۔ او بندے نوں زہر دے کے تے نہ ماریا بی بی؟ او منحوسا، نہیں زہر دتا۔ توں کی گلاں کرنا، تیرے کول حل کرانا اے کہ توں وکھریاں گلاں اپنی کہانیاں تیار کردا پیا۔ اچھا، اچھا، توں پریشان نہ ہو، او تیری پریشانیاں مک گئیاں۔ او توں انے پیر کول آ گئی ایں۔ او گل سن میری۔ ہاں، دس۔ توں وی کلی ایں، بڑی دکھی ایں۔ ہاں۔ تے کلا تاں میں وی واں۔ او میں وی بڑا دکھی ہاں۔ پراں۔ او نہیں، نہیں، او گل سن۔ میں انے دے نال نہیں کردی۔ او میں اکھیں دا علاج کرا لیساں۔ او میں نویں آنے ڈلوا لیساں، قربانی پئی آندی۔ او کوئی لیلے بکرا مار کے سٹدے نیں اگلے، سریاں سریاں کڈھ کے میں پوا لواں گا، توں ہاں تاں کر۔ ایہہ تے اپنا اپنا ہی سوچدا پیا منحوس پیر۔ او میرے نال توں شادی کر لے، او نکاح کر لے، بڑی سکھی رہویں گی۔ او میرے آستانے تے تینوں سب کچھ ملے گا۔ او زردے پلا ملن گے، او حلوے ملن گے۔ او چھمیا، دس اینوں۔ او دس چھمیا، دس۔ آپ لوگ بڑیاں موجاں نیں۔ ہاں، اوئے مچھلیاں، اوئے بکرے۔ پکوڑے۔ ہاں؟ آ گل سن، آ تیرا ناں کی اے؟ میرا ناں جو مرضی اے۔ توں کی کہنا میرے ناں نوں؟ آ گل تے سن، ہتھ تاں پھڑا۔ گل کر جیہڑی کرنی آ۔ او جدوں آپاں کٹھیاں رہنا اے تے فیر ہتھ پھڑانے کیہڑا دکھ اے تینوں؟ او بابا، جیہڑی گل کرنی آ او کر۔ او گل سنو۔ ہاں، دس۔ او توں ہاں کر دے۔ ہاں۔ تے میرے نال بڑی سکھی رہویں گی۔ اوئے بابا تیریاں ساریاں دکھ، مصیبتاں، پریشانیاں، ساریاں بلاواں دور کر دے گا۔ او میں ہاں نہیں بابا کر سکدی، ٹھیک اے نا؟ اوئے ہاں کر دے، تے میں صبح مولوی بلانا، آپاں نکاح کر لینے آں۔ گل تے بابے دی صحیح اے، تے بابا لگدا تے ٹھیک ٹھاک اے۔ چلو، نہ سس دیاں سننیاں پینیاں، نہ کسے ننان دیاں، بندہ وی نہیں ہے، تے بہتر ای اے بابے نال رہ لینی آں۔ چلو، کوئی چار دیہاڑے سکون دی زندگی تے گزرے گی نا، نہ کوئی ٹینشن، نہ کوئی گل، نہ بات۔ تے جانی آں واپس بابے کول۔ آ بی بی، کی سوچیا ای؟ آ کتھے گئی ایں بی بی؟ آئے، آئے، آ کتھے گئی آئے؟ آ ترٹ مارے نا، صبر وی کر لے۔ فیر ہن ہاں اے کہ نہ اے؟ ہاں، ٹھیک اے بابا۔ او چھمیا، او موجاں بنیاں نی بابے دیاں۔ او ہن تاں روٹیاں گھروں پکیاں پکائیاں ملن گیاں۔ او تیرے کپڑے وی دھوپن گے۔ او چبڑ دے منہ والیا۔ کپڑے پائے پائے مک گئے نیں۔ ہاں، اچھا، تے میں فیر سویرے ہی بی بی مولوی نوں بلاواں تے نکاح کر لینا تیرے نال۔ ہاں، ہاں، بلا لئیں، ٹھیک اے، بلا لویں۔ ہاں، ہاں، ٹھیک اے۔ چلو فیر میں چلنی آں۔ توں چلنی اے؟ ہاں۔ توں چل، تے صبح فیر اسی مولوی نوں تیرے گھر ہی لے کے آ جانے آں۔ توں جا، جا۔ او جا۔ ٹھیک اے۔ او توں جا۔ او جا۔ او چھمیا۔ او پاگلا۔ اوئے انا تاں میں جھوٹی موٹی دا بنیا سی۔ ہاں جی، اوئے، ایویں گل۔ اوئے، ایہہ تاں بڑی سوہنی اے۔ اوئے، ایہدے نال تاں نکاح ہو جاوے نا، اوئے، مینوں تاں یقین کر، اس دنیا تے، او دنیا دا سارا سکھ مل جاوے۔ ایویں گل۔ ہیں؟ تے چل ہن فیر آپاں چلنے آں مولوی دے کول، جا کے اوہدے نال نکاح دی گل بات کرنے آں، پیسے مکانے آں تے کوئی مٹھیائی دا ڈبہ لے آئیے۔ ہاں۔ چل آ فیر۔ اوئے آ چھمیا، اوئے آ فیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا، کی حال اے؟ اللہ دا شکر اے۔ کیویں بلایا تسیں صائمہ؟ چاچا، تینوں اس واسطے بلایا اے کہ میں کرنا چاہنی شادی۔ اچھا۔ تے میں کہیا تسی بزرگ ہو تے ساڈے وڈے وی ہو۔ ٹھیک اے۔ تے چلو گواہ بن جاؤ میرے ولوں تسی۔ چنگی گل اے۔ ہاں جی۔ چنگی گل اے، کر لے۔ تہانوں پتہ تے ہیگا میاں میرا پہلاں ہے کوئی نہیں، تے سس وی نہیں چنگا سلوک کردی۔ نہیں، نہیں، نکے نکے بچے۔ تے نکے نکے بچے، کوئی نہیں اج کل کسے نوں پچھدا۔ کوئی نہیں پچھدا۔ ہاں، تے مہربانی کرو۔ او چھمیا۔ ہاں۔ او گل سن میری۔ ہاں جی، میں گل سن رہیا۔ سن رہیا ایں؟ ہاں جی۔ او کن کھول کے گل سنیں۔ ہاں، ہن صحیح اے۔ اچھا، گل سن میری۔ ہاں جی۔ او تینوں پتہ اے، اج صائمہ نال نکاح اے۔ ہاں جی۔ ٹھیک اے نا؟ تے توں انج کر، جیہڑا اوہ دن اپنے کول مرید میرا آیا سی۔ ہاں جی۔ او جنوں لڈو کھوایا یا مٹی دا۔ ہاں جی۔ یاد اے؟ ہاں جی۔ اوہدے کول جا، تے اوہنوں بلا کے لیا، اوہنوں کہہ میرے پیر دی شادی اے، تے توں گواہ بن کے آ نکاح اچ۔ ٹھیک، میں جاندا پیا۔ جا فیر، جلدی جا، جلدی جا۔ اوئے انیا پیرا، اوئے اج تے تیرا نکاح اے، اوئے اج تے تینوں بڑی خوشی اے۔ اللہ سوہنیا، خیر کریں خیر۔